بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ایس ٹائم جیہڑا نا اسی فروٹ منڈی آ گئے، کیونکہ ایہدے مختلف چیزاں، بولیاں دا ہو گیا، بولیاں چل رہیاں ہوندیاں نیں ہر قسم دیاں، اور کھلے سودے وی وکدے پئے ہوندے نیں۔ لیکن ایہدے تہانوں انشاءاللہ ایدوں دی انفارمیشن دینے آں کہ فروٹ منڈی چ کی بندا پیا۔ اج 18 تاریخ ہے، جمعے رات دا دن ہے، تے ماشاءاللہ انشاءاللہ ایہدے وی جیہڑا بڑیاں رونقاں لگیاں نیں، کنو وی بڑا آیا، فروٹر وی ایسے طریقے۔ کوشش کراں گے کہ ایدوں وی پچھ دس کریے کیہڑی کیہڑی چیز دا یا بولیاں تہانوں سنائیے۔ السلام علیکم جی۔ میں کہیا سر، ایہہ فروٹر کنے دی ہے پیٹی؟ 100 دانہ کنے دی؟ 1200 روپے دی۔ 1200 روپے دی فروٹر 100 دانہ، تسی حساب لاؤ، ٹھیک ہے نا؟ تے اگے اوہ موسمی کنے دی؟ 10 درجن 1300 روپے دی، یعنی کہ 10 درجن ہیگی، ٹھیک ہے نا؟ کیونکہ درجناں دا وچ حساب ہوندا نہیں، لیکن اوہ وچ دانے وی گنے۔ باقی تہانوں انشاءاللہ کوشش کرنے آں کہ تہانوں کوشش کرنے آں کہ بولی سنان۔ ایہہ اصل مین مسئلہ ہے بولی دا۔ اک مینوں سامنا ادھر سورج پے رہیا ہوندا۔ ایہدے چ 9 کلو ٹوٹل، 8، 9، 8.5، 9 کلو جیہڑا نا وزن ہوندا ہے، جیہدی ایہہ بولی ہوندی، ٹھیک ہے نا؟ اگر جے وچ صاف تے نکلے تے فیر 9 کلو، اگر وچ دو دانے نکل آون تے فیر 8.5 کلو ہو جاندا ہے۔ 26۔ ہیلو، یہ صحیح ہے؟ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے، کرم۔ ہاں، ٹھیک۔ یہ صرف اگے ادھر بکتا نہیں ہے، ادھر چھوڑتا نہیں ہے۔ سختی ہے بیچارہ، 12واں مہینہ ہے، سختی ہے۔ یہ لوگوں نے سختی ڈالا ہوا ہے۔ بس کیا کرے، ہم بھی پریشان ہیں، یہ لوگ بھی پریشان ہیں۔ سب پریشان۔ یہ حالات ہے، دیکھو، یہ لوگ ریڑھی نہیں چھوڑتا ہے، ادھر پدھر ہو رہا ہے، ریڑھی مال لے جائے، ادھر بکتا نہیں ہے۔ لالا، میں نا کل گیا امرود والی سائیڈ تے، تے فروٹر والی سائیڈ، اوہ بڑا سستا ہیگا، بہت زیادہ سستا ہے۔ اک منٹ گل سنو، میں کہیا کہ یار جیہڑے لوک ویہلے لگے پھردے نا، ایہناں نوں آنا چاہیدا کاروبار کرن واسطے۔ کوئی 2000 جیب وچ پا دے۔ اچھا۔ کہندے بھائی 2000 تاں پا لئیے، چالان توں بھر دیویں کریں گا۔ بات یہ چلا نہیں، ابھی 2000 روپے کا سودا لے لیا۔ کہندا ساڈی ریڑھی چکی، گل ٹھیک ہے۔ 2000، 12، 12.5، 13، 13.5، 14، 1400۔ 2000، 13، 13.5، 14، 14.5، 15، 15.5، 1500 والا روزی دیوے۔ 4000، یہ گارنٹی آ گیا۔ یہ آ گیا۔ 4000، دو، دو 50، 21، 21.5، 22، 22، 22، 2150 منڈا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ریڑھیاں نے بڑے چکر لائے، ساڈے تے بہت چکر لائے ریڑھیاں نے۔ ہاں، دیکھو جی، سیب تاں ہے تھوڑا جیہا مہنگا، ایہہ گل تاں ہے نا، سیب مہنگا۔ ماشاءاللہ جی، اگے تہانوں تحفہ دکھائیے کہ تحفہ آیا، ٹھیک ہے نا؟ ایہہ وی پچھاں گے بھئی آیا کتھوں ایہہ تحفہ، ٹھیک ہے نا؟ ایہہ کیا بات ہے، کنے دانے کنے سر ایہدے وچ؟ پچھے جے دانے؟ رمضان پیارے۔ دانے پچھے جے؟ نہیں، ایہہ دانے نہیں دسے انہاں۔ کیوں جی، دانے کیوں نہیں پچھے؟ دانے مڑ کی پچھنا؟ کیوں؟ سر، کنا دانا ہوندا ایہدے وچ؟ 100، 105 دانے جی۔ 100، 105۔ کنے دی سارے دے رہے ہو ٹوکری؟ 1600 روپے۔ 1600 روپے دی۔ کیا بات ہے بھئی، 105 دانے، 1600 روپے دی برابر دا، یعنی کہ بھریا ہویا۔ وڈے جیہڑے نا، وڈے کریٹ ہیگے نیں، ٹھیک ہے نا؟ ویکھو مالکاں نے بڑے شوق نال کدھروں لیاندے نیں، کیہڑی جگہ توں آئے نیں، ایہہ وی پچھیے۔ ہیں؟ سر، ایہہ بڑے سستے۔ سر جی، جی سر جی۔ کیہڑی جگہ توں ایہہ ماشاءاللہ ایڈا پیارا مال لیاندا ہے؟ ایہہ کتھوں؟ کوٹ مومن توں آیا وا۔ اچھا، کوٹ مومن توں آیا، سپیشل مال آیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، سپیشلی آندا ساڈا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا، زبردست۔ ماشاءاللہ، بہت کمال دی چیز جیہڑا ہے نا، پچھے سٹور ہے کیلے دا، ٹھیک ہے نا، پچھے سٹور وچوں کیلا نکلدا ہے، لیکن ایہہ انہاں نے بڑے شوق نال جیہڑی چیز لیاندی ہے نا، برابر دے دانے بھرے ہن، 1600 روپے دی، 105 دانے، کیونکہ مالک کہندے نیں 105 دانیاں دی بھرائی ہوئی ہوئی ایہدے وچ۔ ماشاءاللہ جی، اج میرے سامنے جیہڑا نا عبداللہ بھائی وی جیہڑا نا بیٹھے ہوئے، ٹھیک ہے نا۔ عبداللہ ایہہ دیندا ہے آن لائن مال، ٹھیک ہے نا۔ جنا وی منڈی دے دیگر سودے ہن نا، سارے ٹوٹل جیہڑا نا ایہہ عبداللہ دیندا ہوندا، ٹھیک ہے نا۔ ایہہ میرے دوستاں کول وی کدی کدی آ کے خریددے نیں، دوست وی کھڑے ہوئے نیں، ٹھیک ہے نا۔ لیکن ایہہ آن لائن بندہ جیہڑا نا، جنا وی دیگر مال ہے نا، جنے وی ہے نا، ٹوٹل جیہڑا وی چیز تسی سداونی ہووے، سکا فروٹ وغیرہ، کھجوراں، ایہو جیہیاں چیزاں جنیاں وی میں یعنی منڈی دے متعلق ہے نا، اوہ تسی ایہدے کول منگا سکدے نیں، ٹھیک ہے نا۔ اوہدا آن لائن کم ہی اوہدا آن لائن ہیگا۔ اوہدے وچ میں پوسٹ پکی لائی ہوئی، تسی اگر پوسٹ کھول کے ویکھو گے تے تہانوں پتہ لگ جائے، اوہدا کارڈ لگا ہویا ہے، ٹھیک ہے نا۔ ہاں، تے عبداللہ بھائی، السلام علیکم۔ عبداللہ صاحب، اج کل کی حساب کتاب جیہڑا ہے؟ صاحب، آج کل تو الحمدللہ شکر ہے، آج کل سیزن ہے، کنو فروٹ، موسمی کا، گریپ فروٹ، یہ چیزوں کا۔ جیسے کہ انار، کھنداری وغیرہ جو اب پیچھے سے نہیں آ رہا تھا، بارڈر وغیرہ بند تھا، اب آرانی شروع ہو گیا ہوا ہے۔ اور اس کے علاوہ کافی آج کل زیادہ جو کسٹمر ہے نا، کنو فروٹ کا، اس کا ہی ہے فروٹ، کیونکہ سیزن ہے اس کا، جس لحاظ سے جس کا سیزن ہوگا وہی چیز بکنی ہے، ٹھیک ہے۔ جیسے کہ اب اسٹور میں کافی چیزیں ہیں اور یہ حساب ہے، تو انشاءاللہ جو جس بھائی کو بھی جو چیز چاہیے ہوگی، میں حاضر ہوں۔ تو فروٹس میں بھی، ویجیٹیبل میں بھی اور ڈرائی فروٹ میں بھی، جس کو بھی چاہیے ہو، انشاءاللہ اس کے گھر تک پہنچے گی، ہوم ڈلیوری ہو۔ اوکے۔ نمبر پہ دے دو۔ 03289805160، محمد عبداللہ۔ پھر لکھ لو، 03289805160۔ 4، 4، 4، 25، 26، 27، 28، 29، 30، 31، 31، 32، 33۔ 3300 روپے، 3300۔ اگے 3300۔ 3300۔ 3300۔ اگے انشاءاللہ خربوزے والی سائیڈ تے جاواں گے کہ خربوزے والی سائیڈ تے پتہ کرنے آں کہ خربوزے والی کی سائیڈ تے، ٹھیک ہے نا۔ ایہہ حالات ہے ایس ٹائم فروٹ منڈی دا، کیونکہ ایہدے وی ظاہر ہے تہانوں دسنا ہوندا ہے کہ ایہدے کی حساب کتاب جیہڑا نا چل رہیا۔ اگے خربوزے والی سائیڈ تے کہ خربوزہ دسنے کہ خربوزہ کنے بولی تے جا رہیا۔ 5، 5، 4، 4.5، 4 جی۔ میرا انٹرویو لینا جی۔ 4۔ ہاں، 4۔ السلام علیکم۔ میں کہیا سر جی، ایہہ 400 دی وکی، کی ریٹ پے گئی؟ ایہہ پے گئی ہے کوئی 30 کو روپے کلو۔ 30 روپے کلو خربوزہ۔ لاہور منڈی بادامی باغ۔ جی۔ ایویں گل ہے جی، 30 روپے کلو خربوزہ پے رہیا۔ ویکھو، 400 دی اوہنے تہاڈے سامنے ویچی، بالکل سامنے بول رہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ 30 روپے کلو پے رہیا خربوزہ۔ جی۔ 300 روپے کلو باہر ویچدے نیں۔ 600۔ 5۔ آؤ جاجی۔ 5۔ 4۔ 120 روپے دیو۔ 4۔ ہاں۔ 400۔ 400 ہی۔ سر، کیہڑی موسم والی چیز آ رہی ہے؟ ایہدے وچ 15 کلو۔ اوہدے یار پیسے دیو۔ 4۔ 400۔ او لنڈ پاوا۔ 400۔ 3۔ پیسے دیو یار، پیسے دے۔ دے پیسے۔ 3۔ 3.5 تے گئی تے 20 روپے پے جانا خربوزہ، ویکھ لو۔ 3۔ 20 روپے کلو خربوزہ۔ 3۔ تول کے لئی جو۔ تول کے لئی جو، 20 روپے کلو خربوزہ۔ پیسے۔ 300 دا مہنگا ہے۔ دیکھو جی، اگر 300 دی وکدی نا، 20 روپے کلو پوے گا۔ اسی حساب لا لو۔ 3۔ تے بول دو، کنے آدمی کھڑے جے۔ 3 وی مہنگا ہے۔ 3۔ صحیح گل ہے۔ ایسے واسطے تہانوں اوہ کتی یہ کتے کرن ڈئی۔ اوہ ویڈیو بندی آ پئی۔ میری نانی مریم نوں پھڑ لے گی۔ 3۔ میں کہیا سر، مہنگی 300۔ نہیں۔ 3۔ میں وی لے لینا فیر، تینوں پنج چھ خریدنی، کیونکہ میں تے چلو گھر جوگے لے جاواں گا۔ ایہہ تینوں چھ ست خریدن واسطے تے۔ 300۔ لو جی، 300 وچ وک گئی، 20 روپے کلو پے گیا جی، ٹھیک اے۔ اجے خوش جے؟ بالکل کوئی گاہک نئیں بولیا۔ 20 روپے کلو خربوزہ، لاہور منڈی بادامی باغ، ٹھیک اے نا؟ 40 نمبر دکان تے۔ 40 نمبر دکان تے۔ جی، دس دتا نا، 40 نمبر دکان تے۔ خاص کر خربوزے نوں دھکے پیندے پئے نیں، جیویں دھکا پے۔ اوہ میں کر دیا۔ اوہ میں کر دیا۔ ہیں؟ نئیں، گالاں اوہ نئیں۔ نئیں، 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 گالاں نئیں، نئیں، نئیں۔ اوہ نئیں۔ چاچی میری ویکھے گی تے کی کہے گی؟ ٹھیک اے۔ نہ دکھ نہ بیماری۔ نہ دکھ تے نہ بیماری۔ نہ دکھ نہ بیماری۔ ایہہ ای مال، ایہہ ای مال، ایہہ ای مال، بند گریڈ کھول۔ تینوں پتہ لگے مال کی چیز اے۔ ایہہ ای اصل قندھاری، نہ دکھ نہ بیماری۔ دیکھ مال۔ کلر ای کلر۔ ایہدا ریٹ کی اے؟ ایہہ 10,000 دی پیٹی۔ 10,000 دی۔ جی۔ کی ریٹ پے جاندا کلو؟ ایہہ 600 روپے کلو پیندا اے۔ 600 روپے کلو؟ ہاں جی، گورنمنٹ the rate اے۔ 700 نوں پیندا اے۔ 700 روپے کلو پیندا اے، لیکن ایہدا دانا وی فریش ہیگا، اصل کھان دے حق اندر وی اک نمبر چیز اے۔ اس طرح دے رانی تے سارا ایکسپورٹ۔ ایہہ کنوں ایکسپورٹ والی اے، ایہہ 1000 روپے دی آئی اے، 1000 روپے دی میرا خیال 48 دانا۔ 1000 روپے دی 48 دانا۔ بند ہون دی وجہ توں ایتھے جیہڑا نا سنیا اے سر سری لنکا دا کھل گیا ہویا۔ سری لنکا دا نئیں ہیگا، افغانستان والا بارڈر بند۔ اوہی بات نا، تو بور دو، نئیں، دو دن گاہک آیا اے، لیکن اج گاہک جیہڑا نا، اج گاہک گھٹ آیا۔ اج گھٹ اے۔ اج گاہک گھٹ اے۔ ماشاءاللہ اج گھٹ اے، کل تیزی سی، بہت سی نا کم۔ کل میں کہنا، کل مزہ آیا، یقین جانے منڈی اک پرانے عروج تے ہیگی سی منڈی۔ کل گوبھی تے روپے 150 دو۔ ٹھیک اے نا؟ اج 100 روپے دھڑی سی۔ میں کہیا سارا 500-500 ای لایا ہویا اے کہ وچ مختلف ریٹ وی ہن؟ 500 دا ای اے۔ ویکھو جتی جیہو جیہی لوو، بڑیاں بڑیاں خوبصورت جتیاں پئیاں نیں، 500-500 روپیہ۔ ٹھیک اے نا؟ دیکھو جی، ایہدے ہوندے رلے ملے سودے، ٹھیک اے نا؟ فیر رلے ملے دے سودے، سندر خانی وکدا پیا انگور، ایندا وی پتہ کرنے آں کہ سندر خانی دا کی ریٹ اے۔ 2000، 2000، انگور سستے ہو گئے نیں۔ 35، 36، 37، 38، 39، ایہہ سستا ہویا سر؟ 4000، 4000۔ 1000 روپے کلو منڈی سندری پے رہے آ۔ ہاں۔ اسیں لوک ریٹ صحیح نئیں کردے۔ ایہہ غریب آ کے ساڈے کی کلب۔ 1000 روپے کلو سندری۔ ایہدا 3000۔ اوہو ای وچارا گاہک چیکدا پیا۔ ریٹ لسٹ تے 400 ریٹ آ رہیا۔ آ 3700۔ ہن میں کی دس رہیا واں کہ ریٹ لسٹ تاں صحیح کرو۔ سر جی، تہاڈی مہربانی اے، میں نہ جائیں۔ ریٹ لسٹ تاں صحیح کرو۔ جلدی آ۔ غریب کمان کتھے آن گے؟ ایہدا 3000 اے۔ ایہدا 3000، ایہدا 25۔ اک گولا 3000 تے آ گیا، کیا بات۔ آہ 2700۔ ایہہ گولا 2700 دا، 5 کلو وزن اے، 550 روپے کلو ایتھے پے گیا ایہناں نوں۔ تے ریٹ کتھا، ریٹ 600-700 ہوئے گا تے کمان گے۔ ہاں۔ بند کر۔ ایہدا 4000، 41، 42، 43، 44، 4۔ ایہدا 3000، 31، 32، 33، 34، 35، 35, 36، 36، 36، ایہدا 3000، 31، 32۔ دیکھو جی، اجے سودے جیہڑے نیں، ٹھیک اے سر۔ دیکھو جی، ایہہ تاں ریٹ جیہڑا اے نا، ایہدے تک تیز اے نا ریٹ۔ انار ہو گیا، سیب ہو گیا، انگور ہو گیا۔ جیہڑا چنگا دھڑلے والا، اوہ اینٹر لے کے جانا ای ایہناں دا۔ ایہہ انگور ویچن ڈئے نیں، 700 روپے ایتھے ای پان ڈئے نیں لوکاں نوں۔ بھائی جان، اوہ کہہ نئیں، اپنے زبانی کہہ رہیا بھئی 1000 روپے تک تاں ایتھے پیندا پیا۔ ہاں جی۔ ٹھیک اے نا، تے اگے جا کے کی ویچن؟ لالا، کنے دانے نیں؟ 48 دانا پایا نیں۔ دو پیٹیاں لائیاں نیں؟ ہاں، دو پیٹیاں کھلیاں۔ کنے دا 48 دانا سارا؟ 1350۔ 1350 دا 48 دانا۔ تے دانے ویکھو کیسے، ٹھیک اے نا؟ یعنی کہ اجے سودے جیہڑا نا، ایہہ سائیڈ تے جیہڑا نا، یعنی چوک والی سائیڈ تے ایہدے ہوندے نیں وی آئی پی سودے۔ ایہدے تھوڑے جیہے مہنگے ہن سودے، انگور مہنگا ہیگا، سیب وی مہنگا ہیگا۔ اس حساب نال انار وی اجے جیہڑا نا، اوہ وی نئیں کچھ حساب کتاب وچ آ رہیا، اوہ وی جیہڑا نا، 700-800 نوں کلو پے رہیا۔ جی، آیا کتھوں دا اے؟ دسدا نہیں اے کتھوں دا آیا اے؟ ایہہ ویکھو۔ کتھوں دا؟ ہریان توں آیا۔ صحیح ناں لے، اگلے پکڑ لے۔ اکرم صاحب والا 20 کلو ڈبے دا وزن اے، توڑ کے ادھا ڈبہ۔ سائیں کتھوں آیا؟